بسم اللہ الرحمن الرحیم جی۔ السلام علیکم جی، کی حال چال نیں تہاڈے؟ امید اے جی تسی سارے ٹھیک ہووو گے، ودھیا ہووو گے۔ اللہ پاک تہانوں اپنے حفظ و امان چ رکھے۔ اچھا جی، اسی موجود ہاں علی آباد چ تے ایہہ سرکی دی منڈی اے۔ ایتھے نا جاندے پئے سی رستے چ تے ایہہ دیکھیا تے نہیں، صحیح صحیح گل کہوں جناب کہ کرتارپور اسی گئے تے اوتھے نا ویڈیو بنانی سی تے ویڈیو ساڈا چاء پورا ہویا نہیں۔ تے اوہ چلو ویسے تاں دیکھ لیا نا میں، چلو اوہناں دی ایہہ وی گل ٹھیک اے جی، اوہناں دی ویڈیو نہ بنان دی وجہ سب توں وڈی ساڈے سامنے آئی اے کہ جی اوہ کہندے ایتھے تسی ویڈیو بنا کے لے کے جاندے، فیر اوہناں تے گانے لگا دیندے۔ دیکھو جی، ہر بندے نوں اپنا اپنا مذہب پیارا اے جی۔ گانے لگانا ایہہ وی کوئی چنگی گل نہیں نا، اوہناں واسطے حرمت والی جگہ نہیں، اوہناں نوں اچھا لگدا تے فیر نہیں بنان دیندے۔ خیر، اچھا، جیہڑی مین گل ول اسی آنے آں کہ اسی ایتھے سرکی دی منڈی وچ نا موجود سی۔ ایتھے اک چھوٹا جیہا بچہ اے جیہڑا نا اوہنوں کم کردے آں دیکھ رہے آں۔ گلاں کردے آں۔ چھوٹے، کی حال چال بچے تیرا؟ ٹھیک اے۔ کنویں پڑھنا؟ نوویں۔ نوویں پڑھنا اے؟ ہاں۔ تے فیر وی ایہہ کم کرنا میں بچے؟ اوہ اج اتوار سی تے اج آ گیا۔ اچھا، اتوار سی جی، اتوار سی تے چھٹی سی۔ میں سمجھی کہ کھرے بچہ سکولوں بھج گیا تے گھر والیاں نے اوہنوں کم تے لا دتا اے۔ کیونکہ ایہی ہوندا اے زیادہ تر، جیہڑے بچے پڑھائیاں توں دور ہو جاندے نیں نا، سکول چھڈ کے، اوہنوں کہندے نیں، "چل فیر ہن توں کوئی نہ کوئی کم کر۔" انج گل نہیں مانگڑ صاحب؟ تے جے نہیں پڑھنا اے تے فیر کوئی نہ کوئی کم اوہنوں کرن تے لا دیندے نیں۔ ماشاءاللہ، نوویں چ بچہ پڑھدا اے تے لیکن اج سنڈے سی، سنڈے دی وجہ توں ہیلپ کروا رہے نیں۔ تے تہاڈے ایتھے کوئی والد صاحب نیں، کم کردے نیں؟ ہاں، اڈے ساڈے۔ اچھا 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 جی، ماشاءاللہ، اچھی گل اے۔ اوہ اتوار دا ویسے دن سی، بچے نوں کھیلن دا دن ملنا چاہیدا سی، لیکن اوہ فیر وی آ کے ایتھے جیہڑا نا کم سکھ رہیا تے نال اپنے والد صاحب دی ہیلپ کروا رہیا۔ 6، 3 فٹ۔ 3 فٹ چوڑی اے؟ ہاں۔ 10 فٹ بنائی اے؟ ہاں، 10۔ اچھا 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 اچھا۔ تے ایہہ کانے مل لیندے ہو؟ ہاں۔ کہ آپ لے کے آؤندے ہو؟ مل لے کے، چھلائی کروا کے تے فیر۔ اچھا اچھا اچھا، چھل تے ہور نیں، ہاں۔ تسی کو بناندے ہو؟ ہاں۔ ٹھیک اے، ایہناں دے میں وی صحیح پڑھنا ای اے۔ مانگڑ صاحب، ویسے اک چیز دا میں کہ بچے، ورنہ ایڈے ایڈے بچے کہندے اسی کھیڈنا اے جی، سانوں چھٹی اے، کھیڈن دے نوں سارا دن اسی کیوں قابو آئیے؟ لیکن بڑی بہادری والی گل اے، بڑی ہمت والی گل اے جی۔ ودھیا گل اے، ٹھیک اے۔ یاراں دوستاں نال پھر پھر کے کی لبھدا اے؟ کچھ وی نہیں، اج دے دور چ کچھ وی نہیں ملدا اے اوہناں نال مل کے۔ تے جیہڑے سائنس پڑھنے، آرٹس؟ سائنس۔ کیہڑے سبجیکٹ رکھے نیں؟ Bio, chemistry, physics. Computer نہیں پڑھدا؟ پترا، ایہہ پی ٹی ماسٹر نیں سکول دے وچ، تاں ایہنے تیرے کول کوئسچن کردے پئے نیں۔ اچھا اچھا۔ تے کیہڑے سکول پڑھنا؟ گورنمنٹ۔ گورنمنٹ کیہڑے سکول؟ جسا، گورنمنٹ ہائی سکول جسا۔ جسا؟ ہاں۔ جسا کنی کو دور اے اتھوں؟ اتھوں علی آباد چوں تھوڑا ای لاگے ای اے۔ کنا اے، 3-4 کلومیٹر؟ مطلب چل کے جاندے ہو کہ کوئی؟ کلومیٹر۔ اچھا، سائیکل تے جانا یا پیدل؟ پیدل۔ تے سردی نہیں لگدی؟ نہیں۔ ٹھنڈ دے؟ اکیڈمی وی جانا، صبح 6:30 وجے جانا۔ 6:30 وجے؟ ہاں۔ اوہ دن ای چڑھیا ہوندا 6:30 وجے۔ اکیڈمی جانا اتھوں۔ 6:30 وجے دن چڑھ جاندا؟ میں کہیا پتر آرام نال پڑھ، فیر میرے تے 8:30۔ اسی اٹھی لیٹ، سانوں کی پتا وی کنے وجے دن چڑھ۔ نماز پڑھی، آرام نال سو گیا دوبارہ 8:30 وجے۔ نماز پڑھ کے سو جائی دا، اس توں بعد پتا ای نہیں۔ نمازاں پنجے ای پڑھنا۔ پنج نمازاں پڑھنا، ماشاءاللہ۔ یقین کرو، سب توں جیہڑی پسندیدہ گل ایہدی بچے دی ایہی اے کہ جی اوہ کہندا میں پنج ٹائم نماز وی پڑھنا نال۔ فیر سب توں مین چیز اے کہ سنڈے والے دن ویکھو نا، سنڈے والے دن اسی ساڈے میکسیمم بچے اوہی نیں جناب جیہڑے کہندے نیں کہ بھئی اسی جناب نال کھیڈنا اے، انج ای گل اے۔ اپنا ٹائم سپینڈ کرنا اے۔ بالکل۔ لیکن اس بچے دی بہادری ویکھو کہ ایہہ اتوار والے دن اپنے والدین دے نال کم کرواؤن واسطے آیا۔ شاباش بچہ۔ ماشاءاللہ، اچھی گل اے، بہت اچھی گل اے۔ دیکھو، ایہہ وی ایہدے والدین دی تربیت وی ہے وے۔ دیکھو، اوہناں نے پال کے ایڈا کیتا ایہدے واسطے، اج دی عمر چ وی اج اگر اوہ مشقت کٹ رہے نیں تے ایہناں واسطے ای کٹ رہے نیں نا جی۔ تے فیر ایہناں دا وی بالکل بندا اے جی، اوہناں دا ساتھ دین، اوہناں دے نال اوہ کرن۔ سنڈے والے دن کھیل کود کے وی کی کر لینا؟ چلو، ایہہ واقعی بچپنا ہے تے صحیح اے کھیلن کدن والا، لیکن ہن اوہ انج دا بچپنا رہ وی نہیں گیا کھیلن کدن والا۔ بہتر اے کہ بندہ اپنی حد تک رہ کے تے اپنے کسے کم چ بزی ہو جاوے۔ اچھا ناظرین، تہانوں کیسی لگی ساڈی اس بچے دے نال گل بات، تسی لازمی دسنا اے۔ تے اس بچے دے بارے وی کیہڑی گل تہانوں ایہدی سب توں زیادہ اچھی لگی اے، اوہ وی کمنٹ چ تسی سانوں لازمی دسنی اے۔ تے کیسی لگی تہانوں ویڈیو ساڈی، لازمی دسیا جے۔ فیر کوئی اچھی جیہی ویڈیو لے کے تہاڈے سامنے حاضر ہوواں گے۔ سانوں دیو اجازت، رب راکھا۔